علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ بارگاہ رسالت میں بڑا پیارا کلام لکھا ہے، بڑی عمدہ تعریف کی ہے۔ اج سکھ متراں دی ودھیریے کیوں دلڑی اداس گھنیریے، اج سکھ متراں دی ودھیری کیوں دلڑی اداس گھنیری، کیوں دلڑی اداس گھنیری، لوں لوں بچ شوق چنگیری، لوں لوں بچ شوق چنگیری، اج نینا لایا کیوں جھڑیاں، لوں لوں بچ شوق چنگیری، اج نینا لایا کیوں جھڑیاں، مک چند بدر شاہ ثانی ہے، مک چند بدر شاہ شانی، متھے چمکے لال نورانی، مکھ چند بدر شاہ شانی، متھے چمکے لال نورانی، متھے چمکے لال نورانی، کالی زلف تے اکھ مستانی، کالی زلف تے اکھ مستانی، مخمور اکھین مد بھریاں، دو ابرو قوس مثال دسن، جے تو نو کے مزاج جے تو نو کے مزاج تیر چھٹن، دو ابرو قوس مثال دسن، جے تو نو کے مزاج تیر چھٹن، جے تو نو کے مزاج تیر چھٹن، لباس سرخ آنکھاں کے لال یمن، لباس سرخ آنکھاں کے لال یمن، چٹے دند موتی، چٹے دند موتی دیاں ہن لڑیاں، چٹے دند موتی دیاں ہن لڑیاں، اس صورت نوں میں جانا اس صورت نوں میں جانا کہ جانے جہاں جانا کہ جانے جہاں آکھاں، سچ آکھاں تے رب دی شان کھا سچ
آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں جس سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں لاہو مکھ تو مخطط برد یمن من بھاوری جھلک دکھاؤ سجن لاہو مکھ تو مخطط برد یمن من بھاوری جھلک دکھاؤ سجن من بھاوری جھلک دکھاؤ سجن اوہاں ملیاں اوہاں مٹھیاں گالی الاؤ مٹھن اوہاں مٹھیاں گالی الاؤ مٹھن جو ہمراہ دی سن کریاں اوہاں مٹھیاں گالی الاؤ مٹھن جو ہمراہ دی سن کریاں سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا ما احسن کا ما اکمل کا کتھے مہر علی کتھے تیری ثنا کتھے مہر علی کتھے تیری ثنا کتھے مہر علی کتھے تیری گلی کتھے مہر علی کتھے تیری ثنا مشتاق اکھیں کتھے جا لگی جان کتھے مہر علی کتھے تیری ثنا مشتاق اکھیں کتھے جا اڑیاں صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد